کہنے لگے شاہ امم روز جبرائیل سے کہنے لگے شاہ امم اور تم نے دیکھے ہیں جہاں تم نے دیکھے ہیں جہاں بتلاؤ تو کیسے ہیں ہم کہنے لگے روح لامی اے ماں جبی تیری قسم آفاق ہاں گردی دیا قلبت الارض مشارقہا و مغاربہا فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم آفاق ہاں گردی دیا آفاق ہاں گردی دیا مہرے بتا ورزی دیا آپا کہا گردی دیوں میرے پتا ورزی دیوں بسیار خوبا دی دیوں بسیار خوبا دی دیوں لیکن تو چیزیں دیگری رد کیتی جبریل کملی والیا تو ساریاں تو ہی تیرا پیار نہ لکھو تو ساریاں تو ہی تے پھر کیوں نہ ایسے بیان دی روشنی وچ آنکھاں شان وکھرایا مینا دے تے تو ہون بھی تو ہون بھی تو ہون بھی اوہی سر مار کے آہ ویکھو جی تو ہون بھی اوہی سر اب ویکھو جی شیر ہی پڑھتے نے پڑھتے شیر آ پر اللہ دے فضل و کرم نال او شیر نو نسبت کسی نہ کسی چیز دے نال پاوے او قرآن دی ایت تے پاوے او جبریل علیہ السلام دا سونے دے حضور عرض کرنے والا پروگرام ایویں نہیں تے جے سانو تو اے ٹچ کر کریں شیر پڑھتے نے تے کدی اپنی منجی تھلے وی ڈنگوری پھیر کے ویکھ جی نہیں بالکل حضرت قبلہ استاد علامہ آپ فرماندے پینے علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ نے اپنی کتاب جوار البہار دے اندر بھی اس گل نو نقل کیتا ہے اور اے بیان نبی پاک دی سیرت تے لکھیاں یہاں کئی کتاباں دے اندر موجود ہے اللہ دے فضل و کرم دے نال میں ذمہ داری نال کہنا اینا بزرگاں دے جوڑیاں دا صدقہ پر جنہ نہیں مننا اونا ویکھ کے چن نو دو ٹکڑے ہو کے بھی ویکھ کے بھی ایمان لے آندا مٹھی دے اندر روڑا تے کنکرا نو کلمہ پڑھ دے آیا بھی سنیا ہے پر ایمان نصیب ہویا آج رضوی دی زبان وچوں سیدھے سادھے تے عام فہم انداز وچ حوالہ جات دی روشنی